پرانا شیر کوئی دوڑا نہیں سنانا ٹوٹلی نوے تو نوے شیر نوے دوڑے جڑی تواڈی خدمت وچ میں لے کے حاضر ہویا 0 میٹر ڈبا پیک شیر اس تو پہلا تساں میرے کولوں نہیں سنے ہون گے یورپ اندر گلف اندر رہن والے میرے پیار کرنے والے میرے دوست میرے احباب میرے چاہن والے میرے فالوور انہاں دی بے شمار فرمائشاں دی ایک لمبی لسٹ میرے اگے پئی ہوئی میں ویکھ رہا انشاءاللہ پوری کر کے میں سٹیج چھڈاں گا شروعات اندر اپنے بابا جی واسطے انہاں دی خدمت دے وچ بڑے خوبصورت لفظاں دا چناؤ ایک دوڑا اس تو بعد فرمائشاں دا سلسلہ جاری ہو جاوے گا کہ اسی تیرے تے تیری نسل دے نوکر ساڈا کل سرمایہ تو ہے اسی تیرے تے تیری نسل دے نوکر ساڈا کل سرمایہ تو ہے کیویں مکراں ادب دے گلشن دا اب وجدن وکھایا تو ہے تے بنا مطلبوں کوئی کسے دا نہیں اے بھی سچ فرمایا تو ہے رہندی دنیا تک آباد روے میرے سر دا سایہ تو ہے بڑی مہربانی جی بہت شکریہ اللہ دی ذاتوں نو صدا سلامت رکھے ابتدا اندر شروعات اندر احمد گمن صاحب دی کینیڈا تو فرمائش پوری کردہ جاواں کہ پا ہونا جرم جہان اچ کوئی نہیں پا سیر تو ہووے کوئی نہ یعنی کہ عروج تو بعد اللہ زوال نہ دے سیر کلو نو آندے یعنی کہ سیر تو پا نہ ہووے پا ہونا یعنی کہ بیکو پتہ کی زوال تو بعد عروج ہوندہ ہے عروج تو بعد زوال ہوندہ ہے خوشی تو بعد غمی ہوندی ہے غمی تو بعد خوشی ہوندی ہے جس طرح تو سنیا بے شمار دفعہ کہ انما العسر یسرا انما العسر یسرا حالات سے سہمے ہوئے لوگوں کو بتا دو حالات بدل جاتے ہیں ٹھہرے نہیں رہتے پا ہونا جرم جہانے چ کوئی نہیں پا سیر تو ہووے کوئی نہ کنڈ مگر اکثر وار ہو جان دیں جے کنڈ مگر کھلووے کوئی نہ تے کسے دوجے نو کیوں دوش دئیے جے چنگا آپچ ہووے کوئی نہ لکھ لعنتے ہو جے جیون تے جے مر گیا رووے کوئی نہ بڑی مہربانی جی بہت شکریہ لکھ لعنتے ہو جے جیون تے جے پچھو مر گیا رووے کوئی نہ تے کوئی بندہ اپنے سجن نو آندا تیرا میرا لانگا نہیں لانگنا تیرا میرا گزارا نہیں ہوندا تے میں پیا جانا ہوں اے بڑے ہاتھ جوڑدا بڑے ترلے بڑیاں منتاں کردا تے او نہیں مندا توں دسیا کہ میں پرانا شعر نہیں سنانا نواں اے اون ترلے کردا منتاں کردا او نہیں مندا تے اونوں آندا یار نب جانی بچھڑ کے دواں دی پر سجن سواد نہیں رہنا نب جانی بچھڑ کے دواں دی پر سجن سواد نہیں رہنا تیرے ذہن دے وچوں گل نہیں جانی تیرا ذہن آزاد نہیں رہنا تے زید چھڑ دے یار بچھوڑیاں دی صدا کسے بھی شاد نہیں رہنا اور تینو سنگت دی قدر معلوم ہونی جدو سنگت آباد نہیں رہنا اب کیا پچھتائے ہوت جب چوک گئیں چڑیاں کھیت تے جدو وہ پران ٹور گیا نا تھوڑا جا اگاں تے اے انہوں پچھو باز مار کے تے آندہ سانو چھڑ کے راس نہیں آونی لذت بیگانیاں باندھی سانو چھڑ آئی پر راس نہیں آونی تینو لذت بیگانیاں باندھی پر درد آواز صدا ہوندی رہنی تینو ویس دے ٹھنڈیاں ساندھی پر درد آواز تینو ہوندی رہنی اویس دے ٹھنڈیاں ساندھی تے جی میں لوڑ مدینو ہوندی ہے دو چشم دید گوان دی انجے جناب نو پہندی رہنی ہے قدم قدم تے لوڑ آسان دی بڑی مہربانی جی بہت شکریہ اللہ دی ذاتوں نو صدا سلامت رکھے میں فرمائشاں جناب محترم عمران گجر صاحب دی گجرات پنڈ گج گران تو انہاں دی فرمائش پوری کردہ جاواں کہ صاحب گالے وے کہ رواں چپ تے چپ نہیں رہن دین دے مجبوراً کھنگنا پہندہ ہے رواں چپ نہیں رہن دین دے مجبوراً کھنگنا پہندہ ہے جدو بیچ شریکے وسنا ہوئے سر چوک کے لنگنا پہندہ ہے تے سدھی انگل دے نال جے کیوں نہ نکلے اے ہاتھ خونے چے رنگنا پہندہ ہے تاں بچ دیئے فصل اجاڑیاں تو کام مار کے ٹنگنا پہندہ ہے تاں بچ دی بڑی مہربانی جی بہت شکریہ تاں بچ دیئے فصل اجاڑیاں تو کام مار کے ٹنگنا پہندہ ہے تے اساں عقل دیاں نہیں اساں دل دیاں منیاں کئی کام کیتے جذبات اساں عقل دیاں نہیں اساں دل دیاں منیاں کئی کام کیتے جذبات نوے نو دے نیت دے ستھرے رہے پچھو دستے گئے گل بات تے اساں اپنی قدر گٹا چھوڑی اے نت دی ملاقات اویس بازاری بندیاں نو کچھ رکھنا صحیح اوقات
ہن پچھتان دا فائدہ تے پچھوں کوئی نہیں نا جدوں بندے سر چڑھ جاندے نے تے گل اسی طرح میں کہ صاحب کسے بندے دا سجن سی وہ پردیس لگا جانتے بڑے ترلے کردہ بڑے منتاں کردہ بڑے ہاڑے پاندہ یار پردیس نہ جا تو تے ٹور جانا نمیں سجنہ جا کے رال جاویں گا میرا تو ایک وہ آندہ یار وہ اگلا آندہ یار میں موڑا مانگا پریشان نہ ہو میں واپس آ جاؤں گا کچھ مجبوریاں نے پیار اپنی جگہ تعلق اپنی جگہ ٹھیک ہے لیکن پردیس جانا میریاں مجبوریاں نے صاحب توجہ فرما بیا جلد ذاتوں نو صدا سلامت رکھیو پردیس جان لگ دا نا تے اے انہوں پچھو آندے سکھا نال پردیس تو جا بیلی پر دلو تھے لگن نہ دے سکھا نال پردیس تو جا بیلی پر دلو تھے لگن نہ دے کسے رائی ٹھگ باز بازاری تو دل اپنا ٹھگن نہ دے تے خوش ہو کے رہی پردیس دے ویچ اے ہنجو اکھاں تو وگن نہ دے اے لال گلابی بلیاں تے لب غیر دے لگن نہ دے اے لال گلابی بلیاں تے لب غیر دے لگن نہ دے تے اے نا کافی دیر انتظار کردہ رہا اپنے سجن دا کیونکہ انہیں آکھیا سی کہ میں موڑا ماندا کافی دیر انتظار کردہ رہا او دا سجن موڑ کے واپس نہیں آیا جدو واپس نہیں نہ آیا ایک دن کان بنیرے تے آکے تے بولن لگ پیا شاہ جی جدو پہلے دور دے ٹیلی فون موبائل ایس ایم ایس دا دور نہیں سی نا او دو کان دا بولنا سمجھا جاندہ سی کہ پیغام لے کے آج کوئی پراؤنہ آ رہا ہے انہیں اپنے سجنہ دے انتظار دے ویچے کہ میرے سجن نے شاید آ جانے انہیں وعدہ کی سا جی میں واپس آواں گا انہیں ٹکڑا کان پایا کان لے کے اٹھ گیا اگلے دن پھر آیا کان بولدا رہا پرونا کوئی نہ آیا تیجے دن پھر آیا کان بولدا رہا پرونا کوئی نہ آیا چوتھے دن جدو کان آیا نہ تے انہیں کان دے کے ٹکڑا پا گئے نہ تے آندہ اے لے پھاڑ ٹکڑا تے تھوڑن دی کر جب بندہ بڑے جذبات بڑے غصے جا جاندہ ہے نا آندہ اللہ پھاڑ ٹکڑا تے تھو اڈن دی کر کم ظرف کمینیاں کاما ٹکڑے دی خاطر نیتا کے میں نو دینا ہے غلط اطلاما تے انہا جا کے وچ پردیساں دے لیاں میں تھو پھیر نگاما ان تو ہی انداز تیری کان تے میں کیویں اتبار اجماما بڑی مہربانی میرا نا دراصل گلا کو جا ساتھ نہیں دیندہ پیا صبح دے تقریباً 3 پروگرام پڑھ چکیا اور مزید دن برات ہائی سلسلہ چل دا آ رہے ہیں اللہ دی ذات تو سلامت رکھے جناب محترم جمیل گمن صاحب پنڈ سورج ججے تو حال مقیم سعودی عربیہ انہاں دی فرمائش پوری کردہ جاواں کہ میری غربت دے آئینے وچ سجنا دے قد دس گئے نے اللہ دی قسمیں میں تو انہوں اپنی گال داستا جب متیا کھوا ویس من کسے دے شکوے کر دے یا گلے کر دے یا میں کسے دے شکوے نہیں کر دے میں صرف لکھنا اپنا درداں جڑا ہوندہ انہوں اپنے تھا محسوس ہو جاندی ہے توجہ فرمایا جی میری غربت دے آئینے وچ سجنا دے قد دس گئے نے کیڑا مخلص کیڑا وقت گزاری پئی مشکل جد دس گئے نے تے کوئی لوڑ نہیں یار وضاحتاں دی کر چھڑے نے رد دس گئے نے کچھ سوچ مطابق دس گئے نے کچھ سوچ تو وقت دس گئے نے کچھ سوچ مطابق دس گئے نے کچھ سوچ تو ود دس گئے نے اور جناب محترم عبد الرحمن موٹا آپ گجرات حال مقیم اٹالیا انہاں دی فرمائش جناب محترم چیئرمین سیف اللہ ڈوئی واسطے بڑا خوبصورت جا شعر میں لے کے اللہ دی ذات انہوں سلامت رکھیں جتھے جی جی کر کے جیو نہ ہووے نہ سنگ سردار بنائیے جتھے جی جی کر کے جیو نہ ہووے نہ سنگ سردار بنائیے الطاف اوقات مطابق کومن جڑے لگ دے چار بنائیے تے جڑے گل گل تے پے گل جامن نہ گل دے ہار بنائیے ہووے حوصلہ توڑ نبامن دا تا سانگے پار بنائیے بڑی مہربانی جی گجرات ساڑھے واسطے پارے اور ادناری تو انہوں میں ایک شعر سناندہ جاواں کہ اساں عقل دیاں نہیں دل دیاں منیاں کئی کام کیتے جذبات اچ نوے نو دن نیت دے ستھرے رہے پچھو دس دے گئے گل بات اچ تے تو اپنی قدر گٹا چھوڑی اساں نیت نیت دی ملاقات اچ اویس بازاری بندیانو پہلو رکھنا صحیح اوقات اچ بڑی مہربانی جی بہت شکریہ اللہ دی ذات تو انہوں سلامت رکھے کہ صاحب گالے وے کہ رواں چپ تے چپ نہیں رہن دین دے مجبوراً کھنگنا پہندا ہے رواں چپ نہیں رہن دین دے
مجبورن کھنگنا پیندا ہے جدو وچ شریکے وسنا ہووے سر چک کے لنگنا پیندا ہے تے سیدھی انگل دے نال جے کیو نہ نکلے اے ہاتھ خون وچ رنگنا پیندا ہے تاں بچدی ہے فصل اجاڑیاں تو کاں مار کے ٹنگنا پیندا ہے تاں بچدی بڑی مہربانی جی بہت شکریہ تاں بچدی ہے فصل اجاڑیاں تو کاں مار کے ٹنگنا پیندا ہے